میرے نال بدتمیزی کیتی، میں چنڈاں تیرے اتوں دی لنگھا دینی آ۔ گل ایہہ وی۔ فیر دیکھیں گا۔ ایہدے نال لڑیں نہ، تیری چنڈ تے اتوں دی لنگھ جانی، جتھے ایہنے مارنی سٹ بہت لگنی اے۔ اور جتھے ٹکر ماردا وا، ہاں، بندہ ڈاکٹر نوں وی نئیں دسدا تے گھر وی شرمندہ پھردا۔ اوہ کالے دے کول کھڑا کرن نوں کہہ کہاڑی گھماؤ تے مسلمان ہووے۔ 7 فٹ ایہدا قد سی۔ اچھا۔ صادق آبادوں پیدل آیا، گھس گیا۔ ہو جاندا، سفر ای ایڈا سی۔ استاد جی، ایہہ پہلے بڑے گورے چٹے سی۔ اچھا۔ ایہناں نوں اک پٹھان لے گیا۔ ہاں۔ اوہنوں مزہ نئیں آیا، جاندی وار اگ لا گیا۔ اوئے، کوئی گل آ، جاندی وار لا کے گیا، حالانکہ جداں دا منہ، ایہنوں آؤندے ای اگ لاؤنی چاہیدی سی۔ ایہہ جیہڑا گوڈو نئیں، ہاں۔ ایہدا ویاہ ہویا تے پہلی سلامی پئی تے سارا چیز لین چلا گیا۔ جیہڑیاں عورتاں ویاہ توں پہلے موج مستی کردیاں نا، ہاں جی، ہاں جی۔ اوہناں دی اولاد ودھدی پھلدی نئیں۔ تے جیہڑیاں نکاح نئیں کردیاں، اوہناں دی اولاد دے رنگ نئیں چٹے ہوندے۔ ہن دے جواب۔ آہو، اوہناں دی اولاد ودھدی پھلدی نئیں، مامیاں دے منہ کالے ہو جاندے۔ بھا جی، کدی موٹر سائیکل دھون گئے ہو تے اوہنے پیپ تہاڈے ول کرتا ہووے؟ نئیں؟ نئیں، ذہن چ نئیں آ رہیا، نئیں آ رہیا۔ تے بھائی جی، تسی فالاں فُلاں ای کڈھدے او یا کوئی ہور وی کم کر لیندے او؟ حضور، اسیں دلاں دے حال دسدے آں، اسیں ایہہ دسدے وی کل کی ہونا۔ اچھا جی۔ ہاں۔ اچھا، تے ٹوپی تے انج پائی جیویں مسیت دے باہر موچی بیٹھا اے۔ ایہہ وی گل کیتی۔ فالاں کڈھی جاندا، گھروں بندے نئیں کڈھدا۔ بھا جی، چار ٹنگاں تہاڈے کول بناؤنیاں دبئی دیاں۔ چار؟ اودوں بناؤنیاں جدوں میرا یار نے جیلوں بری ہو کے آؤنا، بس۔ اوہ ہن آوے نا تے میں جہاز باہر کھلاری رکھاں؟ اوہدا پتا کر وے، سੱد، اسیں جانا وا، اسیں کوئی جہاز بہتی تیرے کھلاری دا نئیں گا۔ تے توں اندر لے جا، اونی دیر اندر رکھ۔ اندر دا ویرے نئیں نا، اندر تے پیسے آ سارے۔ ہاں، سنبھال کے۔ جنی دیر جہاز ساڈا باہر کھلوتا رہنا وا بھائی۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ کون ہو تم؟ میں بدمعاش ہاں، میں پنڈ بندہ وڈھ دتا سی۔ بندہ وڈھ دتا سی؟ ہاں، میں کماد وڈھن ڈیا سی، بندہ وی وچ بیٹھا سی۔ فیر؟ ادھا بندہ اوتھے پیا، کم دا بندہ لاہ کے نال لے آیا۔ اوہ میں ویکھنا کتھے وے؟ اوہ ایہہ ویکھو۔ آہ ایہدی کٹائی پائی آ۔ اچھا۔ ہاں۔ استاد جی، استاد جی، میں وی بندہ ماریا اک۔ اوہ کداں اوئے؟ گھر پروہنا آیا، بھکھا ای مارتا۔ آہ پرلے نے ددھ لین بھیجیا، کڑاہی تھلے ہو گیا، کہندا دکان بند آ۔ توں جے کڑاہی تھلے بھیجیا، توں گھر بھیج کے کھلا منگا۔ مجھاں اپنیاں رکھیاں تے ایویں۔ بھا جی، کدی کسے نے تہانوں نہر چ دھکا شغل نال ای دتا ہووے؟ Excuse me. ہاں، کیا ہے؟ میں نے سنا ہے آپ بچیوں کو باہر بھیجتے ہیں۔ میں باہر بھیجتا، آپ نے باہر جانا ہے؟ ہاں جی، میں نے جانا ہے۔ مجھے لگتا نہیں باہر جانا، مجھے لگتا ہے آپ نے اندر جانا ہے۔ باہر بھیجدا، دلہ آ ایہہ۔ ہاں، ایہدیاں تن پھپھیاں بھیجیاں میں۔ ہاں، ایہنے ساڑھے چار رکشے لائے ایتھے۔ بزرگاں نوں وی نئیں چھڈدا یار توں۔ بچیاں بھیجیا کر، اور بڈھیاں وی بھیجن لگ پیا۔ وہ دلہ جی آپ ہیں؟ نہیں نہیں، میں نہیں، اوہنے تے دیکھو نا رومال بنھیا سر تے۔ صرف تعلیم دی کمی، دلہ دلہ۔ تہاڈے پلے تعلیم ہووے، تسی صرف اینا ای کہو، خواتین ٹریڈرز۔ جی محترمہ، آپ نے جانا کدھر ہے؟ میں نے دبئی۔ Oh my God, Dubai جانا۔ یا، یا، یا۔ او بڈھے منہ، لگدا تہانوں دوناں نوں نوواں مہینہ لگا اے۔ ہاں، توں دعا کر، توں نانا ابو بنن والا۔ یہ کون ہے؟ ہیں؟ یہ کون ہے؟ یہ سواری اتارنے آئے ہیں۔ سواری کہاں ہے؟ ایہہ ڈاکیا وا، دیکھو سارے خط گھر کنجر اپنے گھر لے آیا۔ کیوں، پاگل ہو گئے نیں؟ علمِ نجوم جاندا جی، نجومی اے۔ نجومی ہے؟ ہاں جی، بھا جی نجومی صاحب، تسی ایہہ دسو بھئی ایہہ کیہڑے سن چ نہائے گا؟ ایہہ تاں بھا جی مر کے وی ساڑنا پینا آ۔ نہیں آ رہیا؟ نہیں۔ نہیں آ رہیا۔ تسی کرو گل۔ جی، آپ نے کہاں جانا، کہاں ہے؟ دبئی جانا ہے؟ جی، جی۔ پاسپورٹ بنا ہوا ہے آپ کا؟ جی، بنا ہے۔ آپ نے وہاں پہ کرنا کیا ہے؟ سیدھا سیدھا کام کرنا ہے کہ مشکل ترین کرنا ہے کچھ؟ تسی دبئی جانا؟ ہاں۔ تہاڈی بناوٹ دسدی پہلے وی جاندے او۔ جی، جی، جاتی ہوں۔ تدی تہاڈا ہرمدا جیہا بنیا اے۔ یہ کتنے تجربہ کار ہے۔ ہاں، یہ جو انہوں نے ڈنڈا پکڑا ہوا ہے نا، ہاں۔ یہ بھی وہاں سے منگوایا ہے۔ وہ کیوں؟ وہ لڑکیاں پکڑ کے نہیں کرتے، او لا لا، او لا لا، وہ ہے۔ وہ دبئی میں نہیں ہوتا، کبھی جاؤ تو پتہ چلے آپ کو۔ کہاں پہ ہوتا ہے وہ؟ وہ یورپ میں ہوتا ہے۔ یورپ کنٹری میں؟ ہاں، یس۔ لیکن وہ اسٹیل کا ہوتا ہے۔ اچھا، بات یہ ہے کہ آپ نے دبئی جانا ہے؟ جی، جی۔ تو واپس کب آنا ہے؟ جب دل جلدی آ جانا واپس، زیادہ دیر ادھر رکنا نہیں تم نے، اچھا؟ میں تمہیں بتا بھا جی، کدی چلدی بارش چ باہر نکلے ہو؟ کھوتی دے بچیا، توں پتہ نہیں مینوں کالے علم والا سمجھدا۔ لے دکانداری۔ چل ایتھے دو ڈبے پا لے۔ اوئے اپنی دکانداری خالی نہ چھڈیا کر۔ تیری واہ دکانداری، توں جدوں وی جانا ہور بھر جاندی اے فیر۔ یہ سب آپ کی انسلٹ کیوں کر رہے ہیں؟ میں ایتھے بائیولوجی the teacher ہاں۔ ہاں، اندر جا کے دیکھو کیویں فائلاں کھلریاں پئیاں۔ جیہدیاں فائلاں تے اوہ مکھیاں بہن ڈئیاں، اندر جا کے ویکھ۔ فائلاں تے مکھیاں کیوں؟ اوہ مٹھے تے جی، مٹھے تے مکھی بہندی آ۔ لے توں سانوں ذائقہ دسیا، سانوں نہیں سی پتہ سی۔ ایویں سونا نہ پیا، دو چمچ لایا۔ تیری بھین نوں، تیرے منہ دی کھچاؤ دسدا، کھاندی پیندی فیملی the. ایداں دا بندہ کتے پروہنا جاوے تے اپنیاں مکھیاں نال لے کے جاندا ہوندا۔ کیوں؟ بگانے پر بہندیاں کہ نہیں بہندیاں؟ سارے شہر نوں پتہ ساڈی۔ اج تہانوں ساریاں نوں کی گل اے؟ سارے ضلعے نوں پتہ ساڈی کیئرفل فیملی آ۔ اسیں غیر مکھی نہیں اپنے اپروں دی ٹپن دئی دی۔ بالکل صحیح۔ ایہہ تسیں گھروں کچھ کھا کے آئے او؟ ہاں جی۔ ایدھر دی حاجت نہیں ہوئی۔ ایہہ دیکھو، وڈا 5 روپے، چھوٹا 10 روپے۔ ایہہ ریٹ لکھیا تہاڈے ذہن چ اپنے۔ دو وڈے پیک کرا لے۔ کیا؟ ایہہ جا کے تہانوں درشن کرنے پینے آ۔ جانا پڑے گا۔ آؤ، میں تہانوں دکھا کے آواں۔ نہیں، میں نہیں جانا۔ مال سارا سامنے ہی آ۔ دیکھن والا سامان، دیکھن والا۔ دیکھو تسیں صفائی کنی آ۔ ہاں، آپ ہی گندا وا، اندر صفائی آ۔ اچھا۔ ہاں، کاروبار نا بڑا سنسیئر آ۔ مجھے جلدی سے باہر بھیجیے۔ باہر جانا تسیں؟ ہاں، میں نے جہاز میں بیٹھنا ہے۔ آپ بے فکر ہو جائیں، آپ پاسپورٹ میرے، جہاز میرے ہتھوں نکل گیا، اوہ چھت نوں لگ کے جا کے۔ میں بھیج تاں دینا سی جہاز نوں۔ ایہہ جہاز تے نہیں بہنا۔ ایہہ تے نہیں بہنا؟ نہیں۔ ایہہ تے بہہ جا، ایہہ بڑا جا، ایہنے چھیتی چھیتی پہنچا دینا وا ایہنے تینوں۔ ایہہ ریہرسل والا، ایہہ تے بہہ جاؤ گے، فیر وڈے تے بہن دی آسانی ہوئے گی۔ میں ڈائریکٹ وڈے تے بہنا چاہ رہی ہاں۔ بھا جی، جدوں پیدا ہوئے، اودوں دائی نے ڈبہ پایا اوہدے اتے۔ معصومیت چ نہیں پتہ لگیا۔ چلو، تسیں اس طرح کرو جی، اپنا پاسپورٹ۔ جی۔ اور پیسے تہاڈے کول کنے نیں؟ پیسے سارے جیہڑے رقم نیں تہاڈے کول نا، اوہ تسیں لوا کے تے میرے کول پہنچاؤ تے میں تہانوں باہر بھیج داں گا۔ چلیں، ٹھیک ہے۔ مینوں لگدا میں تہانوں بھیج دینا، کتے نہ کتے میں تہانوں بھیج دینا۔ تسیں بھیج دیو۔ میں بھیجاں بھاویں نہ بھیجاں، تسیں آپ ہی چلے جانا مینوں لگدا۔ مینوں لگدا تسیں اک اپنا ملک بناؤ گے۔ واہ، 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 واہ۔ چلیں، سنبھل لو نا۔ Oh my God. Okay. اوہ دیکھو، تیرا سامان نہ مدھ جاوے۔ گندی نسل دے، جدوں تینوں اس طرح دی پوزیشن بندی آ، اوتھے ویٹنگ روم چل جایا کرو، اے سی لگا۔ ایداں دا منہ اودوں بندا جدوں بندے دے اگے اگ پئی ہووے۔ او یار، باہر جانا میں۔ باہر جانا؟ ہاں جی۔ چل باہر چل، اگے۔ تیرے ورگے شوخے ویہڑے ہوندے آ۔ اچھا۔ چاند رات نوں قلعے چ لت اڑا کے توڑ کے کہن گے، میری تاں نئیں قربانی ہونی۔ تے تیرے ورگے ڈیش بورڈ تے کتے پئے ہوندے، گڈی نوں بریک لگے، کتا اکو ہی کم آ۔ آ وے۔ جی، کی؟ کڈا برا آ۔ ایداں دا مریض نوں لے کے ڈاکٹر کول جاوے نا، تے ڈاکٹر مریض چھڈ کے ایہنوں ٹیکا لا دیندا۔ پتہ نہیں کنی کو تکلیف چ آ۔ اگوں پنڈاں چ جا کے منگدا۔ کی؟ کہندا میں مریم اورنگزیب دا بھانجا ہاں۔ کدی بھا جی مجھ نہاؤن گئے ہو تے نال پانی پے گیا ہووے۔ او بن گیا بھین دا، ایڈا توں نہاؤن والا۔ ہیلو، ہیلو، اے ڈوریمون۔ بھا جی۔ لیا صابن۔ او یار، باہر جانا چاہ رہیا، میں تینوں کہہ رہیا۔ او توں چل جانا باہر، توں بے فکر ہویا، چل جانا باہر۔ ایہہ توں چل جانا باہر مریا، تینوں مینوں لگدا میں ہی چھڈ آؤنا باہر تینوں۔ ایڈا دا نین نقشاں والا پاکستان چ وارے کھاندا ہی نہیں کتے۔ باہر چلو، چلو باہر۔ اے کی کہن ڈیا یار؟ صحیح کہن ڈیا، توں نہیں مندا تے نال نہیں ہونا۔ گل تے صحیح کرن ڈیا۔ ہن گل ایہہ آ بھائی، امریکہ دیاں بھا جی، توں کھل کے رو۔ ایداں روئی جا۔ ایہہ رشتہ نہیں ہو سکدا مائی۔ وے بھائی، کیوں نہیں ہو سکدا؟ اس واسطے نہیں ہو سکدا کہ منڈے دی عمر بہت آ۔ وے بھائی۔ سانوں چاہیدا منڈا شور جیہا ہووے، جیہڑا بچی دی عمر دا ہووے۔ بھائی میریا۔ ایہدے نال دے تے سپ مر گئے۔ بھرا میریا، پتہ کی گل آ؟ غلام آباد والے 2 سال دی ہوئے۔ بھرا میریا، عمر وڈی نہیں منڈے دی۔ ساڈے غلام آباد دا پانی بہت خراب آ، ہیں؟ نہری پانی تے گٹراں دا پانی رلیا وا آپس۔ منڈا پانی پیندا وا اوہ تاں ای سارا گارا اوپر آیا وا۔ آپاں تینوں گارے چ وی لے جا۔ بھائی، میں تینوں ایہی گل آ نا بئی منڈے میرے دی بہتی عمر آ۔ بئی چل توں ایداں کر، آہ میرا پت چھوٹی عمر دا وا۔ چل بھائی توں ایہنوں ساک دے دے۔ ہیں؟ امی؟ بہہ جا، بہہ جا، میں تینوں کہندی بھائی آ ایتھے۔ امی۔ بئی میں تینوں جو کہتا سو کہتا۔ امی۔ بئی بہہ ایتھے چپ کر کے۔ لے بھائی، لے، عمر وی ہو گئی تے سوہنا وی ہو گیا۔ لے لا، آہ وی لے لا۔ اللہ، بندہ دھی بھین تے ویاہ دیندا، اسیں بڈھی ویاہ تی آ۔ نہ، نہ وے، توں دل ہولا۔ ایہہ کی کردی پئی اے؟ منگ میری اے۔ عظیم، ایہہ کی ہو رہیا اے؟ اجے تے ہونا وا۔ اجے تے خالہ، ایہہ ویاہ نہیں ہو سکدا۔ نی کڑیے، کیوں نہیں ہو سکدا؟ ایہدی ماں نے جو کہتا سو کہتا۔ میری ماں دی عزت پورے پنڈ دے۔ خالہ، مینوں پیار کردی آں میں۔ نہیں۔ میری ماں دی عزت دا سوال آ، میری ماں دی عزت پورے پنڈ نے ویکھی آ۔ وے پنڈ نے آپ نہیں دیکھی، میں گھر جا جا کے دکھائی آ۔ گھر جا جا کے۔ جو وی، ایہہ نہیں ہوئے گا۔ توں میرا ایں عظیم۔ میں اپنی ماں دے پیراں دے اتوں تیرے ورگیاں کنیاں عورتاں وار سکدا واں۔ میں صدقے جاواں، میں تیرا پیو بڑا یاد آؤندا۔ کوئی یاد آؤندا تینوں؟ اوتھے میری زندگی داء تے لا کے تینوں پیو اے مائی، ساڈا فیصلہ سن لا۔ وے کی آ بھائی؟ سن مائی سن۔ اسیں رشتہ تینوں تر دینا آ۔ کڑی دے 13 نیانے ہو جان، اوہ حرام دا فیر گھر بنے۔ تینوں معاف کر۔ کوئی نہیں۔ لو جی۔ وے نکاح خواں آ لین۔ ماں جیہڑی نکاح خواں آ گیا جی۔ نکاح خواں سدنا سی، آ تاں بھین خواں وا۔ اے بھائی، نکاح خواں سد۔ او میں نکاح خواں رہن دے، توں ایویں رولا پاؤندی رہندی۔ او چھڈ مینوں، آ میرے کول پہلے ای بڑا ٹائم تھوڑا ہے وے۔ السلام علیکم یا اہل القبور۔ امی۔ ایہہ مینوں لگدا تیرے پیو نے بھیجیا، پتا نہیں۔ وی ٹائم تھوڑا میرے کول، فٹافٹ مینوں دس دیو ہویا کی اے۔ ہلا جلا لو، دھوکا ای نہ دے جائے۔ ہاں جی۔ بائی پاس تے چلاؤندا وا اوہ۔ فٹافٹ دسو، ٹائم تھوڑا، میت کتھے وے؟ او گئی، او وے، او وے، صرف حساب دین ڈئی، چلی اوپر۔ اوہ ساڑن والی آ، دفناؤن والی آ؟ نہ نہ وے، اسیں ساڑنی نہیں میرا پت آ، اسیں تے لاش جرمن لے کے جانی۔ حضور، گل ایداں وا بئی ہاں جی، ہاں جی، دسو، دسو۔ صرف نکاح پڑھاؤنا، کوئی جنازے والی گل نہیں کرنی۔ اچھا، جنازہ نہیں، نکاح پڑھاؤنا۔ ہاں جی۔ تے پہلے ای دسو، اوہ اسیں کوئی نویں پڑھاؤنے آ نکاح کدھرے، سانوں پتا اے کلمہ شہادت۔ اوئے ہوئے ہوئے، تیرا بھلا ہو جائے۔ جدوں انکار ہووے نا بیوی توں، ہاں، اس طرح دا ای کلر ہو جاندا۔ تشریف رکھو مولوی صاحب، نکاح شروع کرو۔ نکاح شروع کریے۔ ہاں جی۔ لو جی دوستو۔ ہاں جی۔ بلٹ اپ کتھے اے؟ ہاں جی؟ Built up. Built up ہنے ہوئے گا، دیکھنا ذرا۔ اچھا۔ بڑی اجازت اے جی؟ ہاں جی، اجازت اے۔ لو جی۔ اینوں کوئی نہ روکیو۔ تے ہن روکیو، میری دیہاڑی مر جانی اے۔ کوئی گل نہیں پت۔ ہاں۔ توں چل، جتھے جانا سی اوتھے آ جانے۔ ایویں اوتھے بکواس نہ کرو۔ نکاح پڑھاؤنا۔ ہاں۔ دل چ رکھیں ہن۔ جنازے والی گل آ، اوہنے میں تیری بھین کڈھ دینی آ۔ تیری قسمت چنگی آ، بھائی دے منہ نالوں وی بہتا کالا سی۔ اچھا، نکاح۔ وا۔ لو جی۔ نہ، گھٹی دا نہیں ہوندا۔ وے تیری پچھان والی انگل صحیح نہیں وے۔ لو جی بھا جی، نکاح شروع کریے۔ ہاں جی۔ ٹھیک ہے جی۔ لو جی بھا جان۔ ہاں جی۔ نکاح شروع کرن توں پہلاں جی، جی۔ لاڑے کوں کسے نے لینا دینا اے تے ہتھ کھڑا کر دے۔ تے بھائی، لینا دینا ایہنے رانے شانی کولوں آ تے دینا ایہنے رانے شہباز دا وا۔ ایہناں نال ای ایہناں دا لینا دینا، ہور کسے نال نہیں۔ اینوں کتھوں پھڑ لیاندا؟ جتھوں تیرا نکاح کرایا۔ چلو جی۔ ہاں جی۔ لے پتر۔ ہاں جی۔ جیہڑی رات مسہری چ نا، اوہ باہر نہیں۔ ہاں؟ تینوں کہیا نکاح پڑھا دا میں کرتی رہیا۔ مسہری چ تے یہ دیکھو۔ نکاح ای پڑھا رہیا بھا جی، نکاح ای پڑھا رہیا۔ وے بھائی، کم کر یار۔ اچھا جی، اچھا جی۔ کسے کتی دا ڈاکٹر۔ ہاں۔ مسہری دے اتے مسہری لائی اے نا۔ وے بھائی، کون آ توں؟ ایہہ سلیٹاں پاؤن نوں پھرندے آ اتے۔ کی اے بھائی؟ ٹائم تھوڑا، منڈے نوں دوناں نوں دوائی تھوڑی تھوڑی کھوائی اسیں۔ اچھا جی، اچھا جی۔ پتا نہیں کیہدا نمبر پہلے آ جانا۔ وے بھائی، نکاح والی گل دا تینوں پتا، نکاح کراؤنا وا۔ ہاں جی۔ تسیں بھائی کتے اگلے چونک چ سواری لبھ لو۔ ایہہ محلے دا مست آ تے دعا واسطے اٹھایا۔ لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نکاح شروع ہو گیا۔ اماں، ہن بولی نہ بندے دی، میری گل سن لے۔ بھئی جھرمٹ نہ پاؤ، جھرمٹ نہ پاؤ۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ منہ ویکھدے جاؤ تے لنگھدے جاؤ۔ تینوں کہنا نکاح پڑھاؤنا وا۔ اچھا جی، اچھا جی۔ ایڈا ساڈے ٹھٹھے چ اکو ای منڈا وا ڈیسنٹ۔ اچھا جی۔ ہاں۔ لو جی بھا جی۔ ہاں۔ وے پچھے ہو جا بھائی، جھرمٹ نہ پاؤ۔ اوہ پچھے نکھتی دے، انجن کھولنا۔ بھا جی۔ نکاح پڑھا دا۔ بھا جی ویہلے ای بیٹھے او، انج انج کری جاؤ۔ نہ کریو بھائی، جیل چ کھلوتا اے، میرے کندھ چ مار لئی۔ میرے واسطے اوہ مریا ای اے، جدوں بچی نئیں دتی، میرے لئی مر گیا۔ لے وی دوستو، ہاں جی۔ نکاح پڑھن توں بعد چلے نئیں جانا۔ اچھا جی۔ جدوں نانا مسیری چ جائے، ہاں جی۔ ہر بندے دا فرض اے، ہاں جی۔ ست ست مٹھاں مٹی دیاں پائے۔ پائے۔ ادھر۔ ایہنوں سمجھدا کی آ؟ ہاں جی۔ ایہہ آ وا۔ توں ایہنوں اوہ بنایا وا۔ اوہ میرا ویاہ وا۔ پت میرے، ایداں ایہدے سمجھ نئیں آؤنا۔ ایہدا ماڑا جیہا ہتھ لوا۔ اوئے۔ کیا کراں میں؟ نکاح پڑھاؤنا۔ اچھا جی۔ اک منٹ ٹھہر جا۔ آہ چیزاں تیری عزت کرا رہیاں جے، میں لاہ دتیاں۔ اچھا جی۔ چل۔ لو جی۔ نکاح پڑھاؤنا ہن۔ لو جی بھا جی، ایہہ نکاح ہو ای نئیں سکدا۔ کیوں جی؟ اگوں نکل آیا؟ کیوں نئیں ہو سکدا؟ اوہ لڑ دے انگوٹھے تے بنھے ای نئیں۔ غلطی دا تینوں کہندا پڑھا دے ایہدا نکاح۔ اچھا۔ ایہنوں کہندے آ۔ چلو تسی نکاح پڑھاؤ، اگلے جہان ملاں گے۔ وے، اٹھ جا وے۔ وے توں کاہدی مرے؟ کڑی دا ماما مرے، ہیں؟ او مائی اوئے۔ او حرام دی مائی۔ مر جا، مر جا، مر جا۔ مر جا، ایہنوں کہندے آ شگنی موت۔ لو جی دوستو۔ او بھائی، لے۔ اچھا جی، اچھا۔ اوہ سالیا کڈا بھارا سٹے تے۔ جی۔ دوستو، منڈے دا ناں کی اے؟ ایہہ منڈے دا ناں میرا لکھ لو، کڑی بھاویں ایہنوں دے دو۔ امی لکھا دئیے بھائی دا؟ آ چا کوئی نئیں پت، چاء ہوندے، وڈا بھرا وا تیرا۔ چودھری پھورا۔ چودھری، ایہہ کاہدا ناں ہوندا؟ چودھری چے نا، چ پاؤ جی۔ چ۔ او یار، ہاں۔ ساڈا بھرا وا، چ چنگڑاں والی پاؤ۔ اچھا جی۔ نئیں، نئیں۔ ہاں۔ چنگڑاں والی، ہور؟ چوڑیاں والی پا۔ نا نا وے، چوڑیاں والی پا۔ میرا ڈھڈ جمیا وا، چولاں والی پاؤ تسی۔ نئیں، نئیں۔ اچھا۔ پاؤنی آ توں چٹے۔ یار، چ، اوہ پا چ۔ اوہ کیہڑی جی؟ اوہ چ۔ چنچی۔ اوہ پا۔ نا میرا۔ او یار، جیہڑی چ ریگولر لکھی جاندی اے نا، ہاں۔ چمن والی لکھو۔ بھائی، ہن منہ کرنا ذرا۔ آ چ چوڑے والی پا یار۔ یار، اپنیاں چولاں تسی ماری جا رہے او۔ بھائی صاحب، اک ناں لکھاؤ مینوں، ہاں۔ جیہڑا سلیٹ تے لکھاؤنا۔ آپ ای لکھاؤنا جی۔ شہزاد۔ ہاں، ہن آئے نا لائن تے۔ ہاں، لائن تے۔ شہزاد۔ ووہٹی دا کی ناں؟ پمپ۔ او بھائی۔ شہزادی، شہزادی۔ ہاں، ہاں، شہزاد۔ شہزادی۔ جمع شہزاد۔ ہائے۔ امی نکل آئی، اگے امی نکل آئی۔ شہزادی دا ناں سن کے منہ چ پانی آ گیا۔ ہائے وے تیرے منہ چ پانی آ گیا، اج ایہناں دا پیو زندہ ہوندا، تیرے منہ چ وائپر مرواؤنا سی۔ بھرا نکاح۔ اوہدے وائپر دی ربڑ ایڈی وڈی سی، سارا پانی کھچ کے لے جاندے۔ اوہدے وائپر نے اوہ گار کڈھی آ۔ آہ تاں ربڑ اندر ٹٹ گئی سی، تاں ایداں دا ہویا۔ جی۔ لو جی، شہزاد جمع شہزادی۔ جی۔ حق مہر 32.25 روپئیے۔ 32 بنا کے۔ حق مہر 32.25 روپئیے، نال مشک بور دی بوتل۔ تیرا کڈھ کے تے میرا پا کے۔ وے بھائی، جے توں وی وچ پاؤنا وا تے ادھے پیسے پا۔ کوئی ڈرامہ دیکھن آندے او، ساڈا دل خوش ہو جاندا، لیکن اسی وی تہاڈے ہمدرد آں۔ ہاں۔ جڈے مرضی غور نال دیکھو، لیکن اک دو واری انج انج کر لیا کرو۔ اوہ پکھے دا مسئلہ نئیں بندا۔ اچھا۔ کڑیے، کون آ توں؟ میں نا اج بڑی ٹینشن چ آں۔ نا نئیں کڑیے، ٹینشن کاہدی نا؟ ٹینشن ساڈے نال وی بنی پئی آ۔ آہ میرا پوتا، آہ میرا پوتا، ایہدا نا میں ویاہ کرنا چاہندی آں۔ ہائے، کنا کیوٹ اے تیرا پتر۔ لے پت میریا، ہن آپے دیکھ کے فیصلہ کر لے، ویاہ کراؤنا کہ نال کسے دا حصہ پاؤنا۔ پہلے امی ایہدی عمر پچھ لا۔ عمر کڑیے تیری کنی آ؟ 60 سال۔ 60 سال، فیر تاں پت اوہدے ہر شے تے دھولے آ گئے ہونے۔ 60 سال عمر پت بہت ہوندی اے، 60 سال۔ ایہدا مطلب 52 سال وڈی اے میرے نالوں۔ پت میریا، جے 52 سال وڈی اے تیرے توں، پچھے تاں 8 سال بچدے آ۔ 8 سالاں دا توں؟ توں ماں ایں میری، تینوں نہیں پتا؟ نہ پت، مینوں تاں پتا وا۔ توں تاں میریا بچیا 46 ٹپیا ہویا وا۔ میریا بچیا، اودوں چھلیاں دا رولا نہیں سی ہوندا جدوں دا توں ہویا وا۔ اودوں آپ ای لوک گھراں چ کیس کردے ہوندے سی۔ آہ ہن جیہڑی کڑی آئی، ایہنوں تاں پچھ لو۔ اوئے، ایڈا سوہنا منڈا جے، کیوٹ۔ ہاں، نہیں، محنتاں تھوڑیاں کیتیاں ایتھے۔ ایہدا پیو سی صادق آباد نوں گڈی چلاؤندا۔ فیر؟ تھکیا ہوندا سی، تھکیا۔ اچھا۔ آہ ساری اوہدی تھکاوٹ آ۔ گھر دے دروازے وانگوں ہارن مار کے لنگھنا اوہنے، گڈی اڈے چ کھڑی کرن جانی، مینوں پتا لگ جانا، میں پہلے کندھ نوں ہتھ لا لینا۔ کیوں؟ مینوں پتا سی تھکاوٹاں نال بھریا ہوندا۔ اچھا، تہاڈا جدوں ویاہ ہویا، ہاں۔ تہاڈی عمر کنی کو سی؟ نہیں، میری عمر تاں تھوڑی جیہی سی، 14-15 سال میری عمر سی۔ ہائے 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 ہائے، تے ظلم کیتا نا کڑی تے، 14-15 سال۔ تے ایہناں دے پیو دی عمر سی 43 سال۔ اچھا۔ ایڈا جوان کمرے چ وڑیا، میرے تاں پیراں تھلوں زمین کڈھتی اوہنے۔ اوہ کیوں؟ ایڈا سلنڈر چکی پھرے۔ اوہ گیس بھرا جاندا سی نا۔ سلنڈر دے نال گیس دا کی تعلق اے؟ اوہدے وچ گیس بھرایا۔ ایں لگدا سی پت میریا جیویں گیس ای بھریا۔ واہ واہ۔ اچھا، جدوں تہاڈا ویاہ ہویا، ہاں۔ تہانوں مزہ آیا؟ ہائے نہیں، مزہ مینوں کاہدا آؤنا، مینوں تاں 2-3 مہینے بعد آؤن لگا۔ اوہ کیوں؟ اس توں پہلے تاں امی آ جا، امی آ جا، کافر آ گیا۔ وے مڑ جا، میں تینوں کہنی ایدھر آ جا۔ امی آ جا، آ جا۔ وے آ جا، کجھ نہیں کہندا۔ وے ہن ویاہ تاں ہو گیا، ہن اوہنے کی کہنا سانوں؟ میں تیرے کول کہوں گا۔ ایسا تے بول راشد، کن دا پردہ پاڑ چلا سی۔ ہاں، بچیا وی ایہی آ۔ تسی خیر نال کون ہو جی؟ ایہہ سواری لاہن آیا ایتھے۔ اوئے جائے جا پاگل، ایویں کڈا سوہنا یار، بڑا منہ ٹائٹ ای۔ ٹائٹ ای ہونا، جدوں دھند چ وی رکشہ چلاؤنا نہیں مڑنا۔ قبض نال وی سویلنگ ہو جاندی اے۔ اج قبضاں ہوندیاں مقدراں والیاں نوں، ایہنوں کاہدیاں قبضاں؟ ایہنوں تاں قبض توڑنی آؤندی۔ اچھا۔ ایہہ تے گھمدا ای اتے بہہ کے ایڈا سوہنا۔ اج ساڈے پروہنے آؤنے آ۔ اچھا۔ بنیرے تے کاں بہہ گیا اے۔ اوہ تاں تھکیا سی تاں بہہ گیا۔ اچھا جی، ایہناں دا کاروبار کی اے؟ ایہہ میرا پت۔ امی نہ دسیں، امی نہ دسیں۔ اوہ کافر بیٹھا، تویت دھاگے کراؤندا۔ ایہہ میرا پت لنڈے دا کم کردا، لنڈے دا۔ نوری تے تے چلنا نہیں، کالا توں آپ کردا اے۔ اچھا، تسی مینوں اک گل دسو۔ ہاں جی۔ نہیں، سن تے سہی تسلیم۔ شیزا، کسے نے روٹی لے کے نہیں آؤنا پچھے۔ توں جا تے سہی، تینوں اوتھے مل جانی اے۔ ہووے، کہندا شیشہ رکھ کے وی نظر نہیں آندا۔ آہو، صحیح۔ ایہہ کسے نے ایہناں چ روٹی لے کے نہیں آؤنا۔ کیوں؟ ایہناں نے سویرے اٹھ کے بھلا کی کہنا؟ کی کہنا؟ آہ کنجر اوتھے کھڑا آ۔ تے اک ادھی بارش ہور ہو گئی، ایداں دے بندے ایں ہو جان جیویں موقع وا۔ کیہڑا موقع؟ اسی سپورٹس مین آں، سانوں ایسا مسئلہ ای کوئی نہیں۔ آؤ بھئی، ساڈے گھراں دا واسطہ۔ اچھا۔ بڑی بڑی دوروں گندی گیند چک لیاؤندا۔